پت، اگے وی میرے کول تیرا کجھ نئیں لکیا۔ میں تینوں سارا ای جاندا۔ توں مہینے چ اک واری نہاؤندا تے دو واری مہینے چ برش کردا۔ تے میرا حوصلہ پت، جیہڑا میں تینوں سویرے سویرے اٹھ کے جگاؤنا۔ پاپا، آپ کیسی ڈی گریڈ باتیں کر رہے ہیں؟ آپ کو یہ معلوم ہی نہیں ہے کہ میں بہت بڑا پاکستانی ہوں۔ میں پانی بچانے کی کوشش کر رہا ہوں، میں پانی بچا رہا ہوں۔ آنے والے وقت میں پانی کی کمی ہوگی، اس لیے میں کم نہاتا ہوں۔ پت، پانی بچاؤندے بچاؤندے نا توں اپنی کھلڑی دا نا بیڑا غرق کر لینا۔ اگے نالوں بہتا سوہنا ہو جانا توں، تینوں میں دس دیاں۔ پاپا، میں آپ کو سب کچھ سچ بتاتا ہوں۔ گل ایہہ آ ابا جی کہ میں ارم نال بہت پیار کردا، تے جے میرا تسیں ارم نال ویاہ نہ کیتا، میں مر جانا۔ کی کہہ رہیا پتر؟ میں مر جاں گا، مر جاں گا، ایہہ کی کہہ رہیا؟ کدوں؟ اوئے، اوئے، اوہناں ننگیاں بھکھیاں نے تینوں کی دینا؟ او کی ہیرے میرے ملائی اے توں؟ اوئے، ایہناں تے تینوں چٹھو وٹا وی نئیں دینا پتر، تے مرچیاں کٹ کے روٹی کھا لوے گا۔ تے جیہڑی تیرے نال میں گل کردا، اوئے میری من لے پتر، اوئے اپنی پھپھی دی دھی نال ویاہ کر۔ اوئے کڈی اچھی کڑی اے، پڑھی لکھی اے۔ اوئے گھر چ آئے گی نا، تے گھر دے وچ چانن کر دے گی۔ تے نالے جہیز دا وی ڈھیر لگ جائے گا۔ اوئے گھٹ توں گھٹ اوہ تیرے سارے گھر نوں اک واری بھر دے گی۔ اوئے ہوئے ابا جی، عمر دے نال نال تہاڈی عقل وی جا پئی آ۔ او میرا نئیں اوہناں دے نال گزارا ہونا۔ نالے اوہ کڑی جیہڑی نا نک چڑھی بہت وا، بہت میوں میوں کر کے گلاں کردی آ۔ میں اگر ویاہ کراؤنا وا تے میں صرف ارم نال کراؤنا وا بس، ہور میں کسے نال نئیں کراؤنا۔ تہانوں آہ جہیز جہوز تے تہاڈی بھین مبارک ہووے۔ نالے میں پاپا ایک بات اور بتانا چاہتا ہوں، میرا اور اس کا کیا جوڑ ہے؟ اگر میرا جوڑ ہے تو صرف ارم کے ساتھ۔ تسیں صحیح کہہ رہے او ڈاکٹر نعیم عاصم علی صاحب۔ اوئے، اوئے چولا، اوئے مینوں ارم بالکل نئیں پسند۔ ان پڑھ، جاہل تے غریب غربا لوک نیں۔ اوئے کیوں تیری مت مر گئی اے؟